پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ پنجابی زبان ساڈی ماں بولی اے تے سانوں ماں وانگر پیاری اے۔ جد وی کوئی پچھدا اے ماں بولی کی اے، جد وی کوئی پچھدا اے ماں بولی کی اے، مینوں انج لگے ماں اپنی نوں جی اے، مینوں انج لگے ماں اپنی نوں جی اے۔ پنجابی زبان ولیاں، غوثاں، قطباں، اوتاراں، گرواں، رشیاں تے مہا گیانیاں دی جھولی وچ کھیڈ کے جوان ہوئی۔ پنجاب وچ پنجابی نال مترئی ماں جیہا سلوک لگ بھگ 175 سال توں ہو رہیا اے۔ جدوں کوئی پنجابی اپنی ماں بولی دی اتک تے نندیا کردا اے، اودوں پنجابی قوم دے سینے تے پھٹ لگدا اے۔ جیویں نوشین افتخار MNA نے بجٹ تقریر دوران پنجابی زبان دی ہتک کیتی۔ چیتے روے، نوشین افتخار پنجاب دے اک خالص پنجابی شہر سیالکوٹ توں پنجابیاں دے ووٹاں نال MNA بنیاں۔ جو بندہ اپنی ماں بولی دا نہیں بندا، اوہ اپنے گراں، اپنے علاقے، اپنے قصبے، اپنے شہر، اپنے صوبے دا وی نہیں بن سکدا، نہ ہی اوہ سچا پاکستانی ہو سکدا اے۔ نوشین افتخار MNA ہوراں پنجابی دی توہین کر کے 16 کروڑ پنجابیاں دی دل آزاری کیتی اے۔ اسیں ایہدی نندیا کرنے۔